الرسل والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه وللصدق والصفاء والوفاء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولقد آتينا لقمان الحكمة أن اشكر لله. صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. ذوق شوق الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. صلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله. صلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا سيدي يا محمد رسول الله. صدقہ مدینہ تاجدار محبوب خدا و شفیع انبیاء بعد الہ والک صلی اللہ علیہ وسلم. آپ کی زلف بریدہ نالین پر مقدس صدقہ کرنا نصیب سلسلہ عمل ختم ہو چکی ہے. اساں دے واسطے دعا کران گے جدوں ساڈا سلسلہ عمل ختم ہو
علیہ السلام کے بارے میں رب العالمین قرآن کے اندر بیان فرماتا ہے کہ حضرت نوح علیہ السلام آپ نے بھی دعا کی تھی رب دی بارگاہ دے اندر، آپ نے بھی اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر دعا کی تھی، آپ پہ غفر لی والی بال ہی نہیں ہے، مولا میں بھی معاف کر دے، میرے ماں پیوں نے معاف کر دے، مولا میرے تے مہربانی فرما، میرے ماں پیوں تے بھی مہربانی فرما۔ سونے ادھر ویکھو کہ تو پتہ لگیا ماں پیوں واسطے دعاواں کرنا یہ چھوٹے لوگاں دا کام نہیں ہوتا، بڑے لوگاں دا کام ہوتا ہے۔ رب نو ماپیاں دے بارے دعا کرنا ایڈا چنگا لگیا کہ رب نے قرآن مجید اندر ذکر فرما چھڈیا، قرآن مجید اندر ذکر کیتا نبی علیہ السلام نو ماپیاں بارے دعا کرنا ایڈا چنگا لگیا کہ جیڑی ماپیاں بارے دعا حضرت ابراہیم علیہ السلام نے کیتی سی، حضور پاک نے اونوں نماز دا حصہ بنا چھڈیا، اونوں نماز دا حصہ بنا چھڈیا، اونوں نماز دا حصہ بنایا۔ سونےو گل یہ ہے جس کام نو بندہ مسیتے بہ کے چنگا آکھے، مسیتوں نکل کے مندہ آکھے، بندے دے پترا والی گل نہیں ہے۔ میری گل تساں سمجھے نہیں، میں دوبارہ پھر پیش کرنا، گل دوبارہ پھر سنو۔ بندہ مسیتے بہ کے، بندہ مسیتے بہ کے جڑے کام نو چنگا آکھے، ظاہری بات ہے نماز دے اندر رب اغفر لی والی والدیا ماپیاں واسطے دعا پہ کردا ہے، چنگا سمجھ کے کر رہا ہے نا۔ مسیتوں باہر نکلے تے آکھے اے ماپیاں واسطے دعا کرنی تے کٹھ کرنے، یہ تے چنگا کام نہیں ہے، تے آکھا کہ تو بھی بندے دے پترا والا کام نہیں پہ کرنا ہے، جڑے کام نو مسیتے چنگا آکھنا ہے انہوں مسیتوں باہر بندہ کیوں پہ آکھنا ہے؟ بندے دے پترا دی گل تے ہے جڑے گل نو مسیتے چنگا آکھیا جائے گا انہوں مسیتوں باہر بھی چنگا آکھیا جائے گا۔ ٹھنڈ نہیں ہے، موسم کافی بہتر ہے، ذرا ایک بار پیار نال بولو سبحان اللہ۔ اتنا زیادہ سنجیدہ ہونا بھی مناسب بات نہیں ہوتی، تھوڑا بہت بولنا چاہیے ہے، مطلب بہت مفکر بن کے نہ بیٹھے، میں بولاں گا تو ہو سکتا میرا علم ڈول نہ جائے، علم دے ڈلن دی گل نہیں ہوتی، سبحان اللہ کہن دے نال علم ڈلدا نہیں ہوتا بلکہ مزید اللہ تعالیٰ سمجھداری نصیب فرما چھڑدا ہوندا ہے۔ اینی گل جناب اور میری سمجھ آئی ہے یا نہیں آئی؟ ہن میں جڑا موضوع جناب اور نے تقریباً ادھے ایک گھنٹے دے اندر مکمل کر کے پیش کرنا ہے، سنانا ہے، میں جناب اور دس دینا جان دے ہو جناب حکیم لقمان رضی اللہ تعالیٰ عنہ۔ حکیم لقمان دا نام سنیا یا نہیں سنیا جناب؟ حکیم لقمان دا جناب اور نے نام سنیا ہے یا نہیں سنیا؟ حکیم لقمان دا نام سنیا نہیں؟ یاد رکھو ایک بات سمجھا جے، ایک بندہ وہ ہے جنوں میں چنگا آکھنا یار بڑا چنگا بندہ ہے، ایک وہ ہے جنوں تساں چنگا آکھو، ضروری نہیں جنوں میں چنگا آکھاں وہ چنگا ہوئے، ضروری نہیں کہ جنوں تساں چنگا آکھو وہ کیا ہوئے وہ چنگا نہ، ضروری نہیں میں چنگا آکھاں ضروری نہیں کہ چنگا ہوئے، تساں کسی نو چنگا آکھو ضروری نہیں کہ وہ چنگا ہوئے۔ کیوں آپاں چنگا آکھنا ہے اودیاں ظاہر دیاں گلاں نوں، اودیاں ظاہر گلاں نوں ویکھ کے تے آپاں چنگا آکھنا ہے، مگر چنگا بندہ کیڑا ہوندا ہے؟ جن دی جلبت لوکاں وچ بیٹھا ہوئے تے تاں چنگا ہوئے، کلیاں بیٹھا ہوئے تے تاں چنگا ہوئے، سمجھا جی؟ لوکاں وچ بیٹھا ہوئے تے تاں چنگا ہوئے، اگر تنہا بیٹھا ہے کوئی ویکھن والا نہیں ہے، کوئی نگاہ کرنے والا نہیں ہے، ہیں کوئی جنوں آندے پوری اکھ رکھ کے پوری اکھ رکھنے والا نہیں ہے، اس وقت بندہ آدھی آپ نو نیک رکھے، پاک رکھے، اپنے خیالات نو صاف رکھے، او بندہ نیک ہوندا ہے۔ کیوں ادھر ویکھنا یہ سمجھے کہ دنیا داراں دے سامنے دنیا والیاں دے سامنے اپنے آپ نو نیک بنا کے رکھے، پر جس وقت تنہا ہوئے تے کلا ہوئے تے سمجھے کدوں کوئی ویکھدا پیا میرے ول ویکھن والا کدوں ہے کوئی، تے سونیا اے نیک تے چنگا بندہ نہیں ہے۔ چنگا بندہ او ہوندا ہے جس وقت کلیا ہوئے آ کے کوئی ویکھن والا نہیں، عرش والا رب تے ویکھن والا میرا محمد مصطفیٰ تے ویکھن والا ہے۔ میری بات نو سمجھ رہا ہو یا نہیں سمجھ رہا؟ میں جناب اور مثال دینا وا، ادھر دیکھو میں تو باہر جانا وا، تو باہر گلی دے اندر نکلیا، تساں میرے نال ہو، سامنے عورت آ رہی، میں نظراں فوراً نیویاں کر لیاں، تساں تے آکھنا میاں بڑا حیال ہے تے بڑا شرم والا بندہ ہے، بھی سامنے بی بی آئی ہے انہیں کتیاں وانگو اکا پھاڑ کے نہیں ویکھیا۔ گل یہ ہے کہ ہن میں حیا والا شمار اینی گل نال حیا والا شمار نہیں ہوواں گا، ہو سکتا ہے میں اپنی عزت بچان دی وجہ نال کہ میں تقریر جو کیتی لوگ کی آکھن نے ممبر تے بیٹھ کے گلاں پہ کردا سی آپ ایڈا گندا کردار ہے، میری عزت گھٹنی ہے، ہو سکتا ہے میں اپنی عزت بنان واسطے یا اپنی عزت بچان واسطے اپنی نظراں نیویاں کر لواں، میرے اندر حیا نہ ہوئے، ہاں میرے اندر شرم والی گل نہ ہوئے، میں تنہا ہوا، میں کلیا ہوا، گڈی چ سفر کر رہا ہاں، میرے بیلیاں وچوں میرے دوستاں وچوں میریاں تقریراں
سنن والے بندیاں وچوں کوئی میرے سامنے نہیں ہے. ہن اس وقت میں آکھا ادھر تک لے ادھر ویکھ لے ادھر توجہ کر لے کیڑا کوئی پہ ویکھدا ہے. پھر میں شیطان ہاں پھر میں حیا والا نہیں ہاں. حیا والا کدوں سوار ہوواں گا جس وقت میرے نال کوئی ہوے اس وقت بھی میں اپنی نظراں نو نیواں رکھا بھی دنیا بھی ویکھدی ہے تے رب بھی پیا ویکھدا ہے. پر جدوں میں کلیا ہوواں اس وقت میری نظراں نیویاں ہون کیوں جی اج میں ادھر اس دے ول ویکھاں گا تے کوئی ساڈی عزت ول بھی ویکھن والا ہوئے گا. اگر میں ادھر تکاں گا تے پھر کوئی نہیں ویکھدا عرشاں والا رب تے ویکھ رہا ہوئے. قسم خدا دی کر کے آنا پاک بندہ نیک بندہ حیا والا بندہ او ہوندا ہے جدوں کلیا ہوئے جدوں تنہا ہوئے جدوں کسے کوئی کول نہیں بیٹھا کلیا بیٹھا ہویا ہے رب دا خوف رکھے رب دی حبیب دا دل وچ خوف رکھے اپنے دل دے اندر ڈر رکھے اپنے آپ نو برائی تو بچاوے اپنے آپ نو گندے خیالات تو بچاوے اپنے آپ نو برے خیالات تو بچاوے اپنے اندر دے گھوڑے نو بے لگام نہ ہون دے وے اپنے خیالات نو پلیت نہ ہون دے وے. تو پتہ ہے جو میرے اندر خیال ہے تساں نہیں جان دے جو تہاڈے اندر خیال ہے میں نہیں جاندا. مثال دے طور تے میں تقریر کر رہا ہاں میں خطاب کر رہا ہاں تانوں کی پتہ کہ میں تقریر اپنے رب رسول دی رضا واسطے کر رہا ہاں یا روپیے واسطے کر رہا ہاں. میں لفظاں نال بولاں گا میں آکھاں گا یار میں روپیے واسطے نہیں میں تے رب رسول دی رضا واسطے کر رہا ہاں تساں مان جاؤ گے. پر میرے دل دی حالت نو تساں تے نہیں جان دے جو تہاڈے دل وچ ہے وہ میں نہیں جاندا. سونیا ادھر ویکھو نیک بندہ او ہوئے گا جیڑا اپنا ظاہر بھی نیک رکھے اپنا اندر بھی نیک رکھے. ظاہر نیک رکھے لوکاں نو وکھان واسطے اندر پلیت ہوئے کیوں کیڑا اندر نو لوکاں نے ویکھنا ہے. جدوں اے ذہن وچ ہوے گا مڑ نیک نہیں ہے نیک کدوں ہوے گا ظاہر نو جے مخلوق نے ویکھنا ہے اندر نو تے رب نے ویکھنا ہے. جدوں اندر نو رب نے ویکھنا ہے اسا ظاہر نو بھی پاک کرنا ہے اندر نو بھی پاک کر چھوڑنا ہے. گل سمجھ آئی ہے کہ کوئی نہ آئی ادھر دیکھو توجہ نال میری بات کو سنو. بات یہ ہے کہ حکیم لقمان وہ بندہ ہے حکیم لقمان وہ بندہ ہے جنوں رب نیک آکھدا ہے جنوں رب نیک آکھدا ہے جنوں رب عقل والا آکھدا ہے. سونیا اون دی پاکی دے اندر تے نیکی وچ شک نہیں ہو سکدا کیوں رب ظاہر بھی ویکھدا ہے رب اندر بھی ویکھدا ہے. رب نے جڑا حکیم لقمان نو نیک فرمایا ہے محض ظاہر ویکھ کے نہیں فرمایا بلکہ اندر ویکھ کے بھی فرمایا. حکیم لقمان تے بڑا شریف تے بڑا چنگا بندہ ہے. میں جی بات سنانی سمجھانی ہے وہ آپ دیاں کچھ نصیحت والیاں گلاں نے آپ دی کیا ہے بولو آپ دیاں کچھ سمجھداری والیاں گلاں نصیحت والیاں گلاں وہ میں جناب اور پیش کرنیاں نے مگر میں دس رہا کچھ جڑیاں گلاں ہن میں جناب اور سنانیاں نے جناب اور پیش کرنیاں نے ہیں تے کتاباں وچ لکھیاں ہوندیاں تفسیر ابن کثیر دے اندر بھی ہے اور منبہات حافظ ابن حجر دی اون دے اندر بھی ہے مگر یہ گلاں اصل آئیاں کتھوں نے کتاباں وچ آئیاں تے کیویں کتاباں وچ اپنیاں او میں تانوں تھوڑا جہا پیچھا سمجھا لواں اس بعد چھتی چھتی گلاں سناواں گا تے گل مکا دیاں گا. تساں ایک بار درمیانی جی آواز نال بولو سبحان اللہ. زیادہ اونچی آواز نال نہیں ہو سکدا چادراں اتر جان ٹھنڈ پیندی ٹھنڈ پیندی جناب انہاں نو شاید ہو سکدا ہے اس گل دا علم ہوے کہ حضرت موسیٰ علیہ السلام اور خضر علیہ السلام زمانہ چنگا ہوندا سی جس وقت لوگ فارغ بیٹھے سن جس بابے انہوں نے سادہ اللہ انہوں نے یا سن یوسف علیہ السلام کا قصہ سنا نبیاں دیاں گلاں نبیاں دیاں گلاں دے نال کیا ہوندا ہے انساناں وانگو زندگی گزارن دا ول آ جاندا ہے تنہائی تے سمجھداری پیدا ہوندا ہے. ظاہری بات ہن جدوں فارغ ہونا سامنے ٹی وی کھلیا ہے تے فلماں ویکھی جا رہا ہے ظاہری بات فلماں ویکھن دے نال بندے دا نا نہیں کنجر بندے ہوندے نے. بندہ فلماں ویکھن دے نال بھڑے کردار والا تے بن سکدا کدے دانا تے سمجھدار نہیں بن سکدا. اگر دانا تے سمجھدار بندہ ہے او سمجھدار تے داناواں دیاں گلاں پڑھن تے سمجھدار سمجھن دے نال بندا. اس وقت سمجھداریاں سن
واقعہ سننا ہے قصہ سننا ہے کنہ دا حضرت یوسف علیہ السلام دا انہاں دی پاک دامنی دیاں گلاں نے حیا دیاں گلاں نے آدھے آپ نو اپنی مردانگی نو پوری مضبوطی نال سنبھال کے رکھنا گلاں نے جڑے سنن والے ہوندے سن انہاں دے اندر بھی پاکی والی گل حیا والی گل نیکی والی گل پیاں دے آپ نو گناہ تو بچا کے رکھنا ہے یہ گلاں انہاں دے اندر پیدا ہو جانیاں سن تو تانوں پتہ ہے فلم دا خلاصہ ہی کیا ہے فلم دا خلاصہ یا پھر پلیت روپیہ ہے یا کسی کشتی دی خاطر لڑائیاں کر رہی نے ہن یہ جدوں ویکھے گا جوان اون دے اندر انسانیت کتھوں رہ جانی ہے اون دی زندگی دا بھی کل مقصد کیا ہونا ہے اون دی زندگی دا بھی کل مقصد یہ ہونا ہے یا روپیہ ہوئے یا مر جنابے والا کسی غیر محرم دے نال گندا تعلق ہوئے قسم خدا دی کر کے آنا جدوں بندیاں دے ذہن بن جان کہ زندگی دے اندر رونق تے چس پیدا ادوں ہوندی ہے جدوں کسی غیر محرم عورت دے نال گندے تعلقات ہون او تے پھر زندگی بڑی سوادی تے بڑی انجوائے والی ہوندی ہے ایک کنجراں دیاں سوچاں ہوندیاں نے قسم خدا دی کر کے آنا زندگی دے اندر ادوں سواد پیدا ہوندا ہے جدوں ہر پاسوں دل ہٹ کے گنبد خضرا والے مدینے دے تاجدار دے نال لگ جاندا میرا جی کردا ہے میں پیر باؤ دا شعر سنا لواں پھر اس بعد اگے چلنے ذرا ذوق نال بولو سبحان اللہ ساڈا پیر باؤ فرماندا ہے ادی لعنتی اس دنیا تائیں اتے ساری دنیا دارا خرچ ہے کیتی او تلے سن باغ بہارا جس راہ مولا تے او یارا خرچ نہیں کیتی او تلے سن غضب دیاں مارا
حضرت خضر علیہ السلام نے حضرت موسیٰ علیہ السلام نے اعتراض کیا بھی پنڈ والے دی ایڈے کوڑے نے کہ اساں انہاں کو روٹی منگی تے روٹی نہ دتی تے ہن دوسری گل یہ بھی اساں انہاں دی دیواراں سیدھیاں کریے یہ کتھوں دا دکھ بندا ہے. حضرت خضر علیہ السلام نے جواب دیتا جواب سنیا جناب کا قرآن فرماتا ہے امل جدار فکان لغلامین یتیمین فی المدینہ وکان تحتہ وکان ابوہما صالحا. کیا جی دیوار مسجد کی کسی رسول واسے بارہ بالکل آواز دیتا ہے جی دیوار سے کی کہ امل جدار فکان لغلامین یہ دو چھوڑا دی ہے یتیم جنہاں نے باپ کوئی باپ کوئی نہیں سر دیتے دستے شفقت رکھنے والا باپ جنہاں دے سر کوئی نہیں انہاں دی دیوار وکان تحتہ کنز لہما ان دے تھلے انہاں دا خزانہ پیا ہے انہاں دا خزانہ پیا تے سانو دیوارہ سیدھیاں کرن دی کیڑی لوڑ ہے بس اپے اپے سیدھا کرن. حضرت خضر علیہ السلام دا جواب سنیا جڑا انہاں لفظ بولیا کہنے لگا گل ہے مکان تحتہ کنز لہما مکان ابوہما صالحا. میں انہاں دی مزدوری تاں کیتی میں انہاں چھوراں وال نہیں ویکھیا انہاں دیاں پچھلیاں پشتاں دے اندر 6ویں لڑی دے اندر رب دے نیک بندے آئے نے میں انہاں دا حیا کردے ہویا انہاں دی خدمت کر چھوڑی ہے. سمجھے نہیں ویکھو نا انہاں نے جڑا دیوار نو سیدھا کیتا تھلے خزانہ پیا ہے بھی او چھوڑا نے دیوار سیدھا کرن دا آکھیا بھی نہیں ہو سکتا انہاں نوں تو پتہ ہی نہ ہوے بھی انہاں دے اس دیوار دے تھلے سارا خزانہ پیا ہویا ہے. پر حضرت خضر علیہ السلام آپ دیوار نو کیوں سیدھا کر رہے ہیں آپ نے فرمایا اے یتیماں دا مال ہے تو جو اے یتیماں دا مال ہے تے سانو مزدوریاں کرن دی کیڑی لوڑ ہے. فرمایا اس واسطے مزدوری پہ کرنے کہ انہاں دی پچھلی انہاں دی جڑیاں پچھلیاں پیڑیاں ہیں نا 6ویں تھاں تے انہاں دی پچھلیاں پشتاں دے اندر 6ویں تھاں تے رب دے پیارے تے رب دے ولی گزرے نے. میں انہاں چھوراں وال انہاں منڈیاں وال ویکھ کے دیوار نو سیدھا نہیں کیتا میں تے دیوار نو اس واسطے سیدھا کیتا ہے اس دیوار دے تھلے انہاں لڑکیاں دا خزانہ پیا ہویا ہے جنہاں دی 6ویں پشت دے اندر رب دے ولی ہوئے وہ جنہاں تھلے خزانہ پیا ہویا سی نا توجہ جڑا تھلے خزانہ پیا ہویا سی کی سی وہ سونے دیاں تختیاں سن سونے دیاں تختیاں ہے کنیاں سن 7 انہاں 7 تختیاں دے اوتے ہر ایک تختی دے اوتے حضرت لقمان حکیم دی ایک نصیحت لکھی ہوئی سی اوتھوں آئی کتاباں دے اندر کتاباں وچوں فقیر نے پڑھی اج میں تواڈے سامنے پیش کر سمجھ آئی نا ہن میں جڑی نصیحت دی گلاں سنانیاں نے کتھوں گل آئی او جڑی موسیٰ علیہ السلام دے نال خضر علیہ السلام نے جاندیاں دیوار سیدھی کیتی آئی دیوار دے تھلے خزانہ پیا ہویا ہے اس خزانے دے اوتے حضرت لقمان حکیم دیاں نصیحت والیاں گلاں لکھیاں ہوئیاں سن وہی میں جناب راں نو سنا کے تے گل مکا چھڈنی ہے ذرا ذوق نال بولو سبحان اللہ. اللہ رب العالمین جل مجدہ الکریم فرماتا ہے وَلَقَدْ آتَيْنَا لُقْمَانَ الْحِكْمَةَ أَنِ اشْكُرْ لِلَّهِ. ادھر ویکھنا سونےو ایک وہ بندہ ہے جنوں تو میں سمجھدار سمجھنے اے بڑا عقل والا بندہ ہے اے بڑا دانائی والا بندہ ہے سجنا ادھر ویکھ عقل والا بندہ تو میں سمجھیے ضروری نہیں عقل والا ہوئے. حضرت لقمان حکیم تے او بندہ ہے جنہوں رب العالمین جل مجدہ الکریم دے قرآن نے عقل والا آکھیا ہے. عقل والیاں دی گل سن عقل والیاں دی گلاں دل دماغ دے اندر بٹھاون دے نال انسان دے دل دے اندر سمجھ پیدا ہو جاندی ہے دماغ وچ عقل سمجھداری آ جاندی ہے. ادھر ویکھنا سجنا حضرت لقمان حکیم رضی اللہ تعالی عنہ ایتھے نہیں گل کر جاواں سمجھدار کون ہوندا ہے سمجھدار کون ہوتا ہے دنیا سمجھ دی ہے سمجھدار وہ ہوتا ہے جڑا چلاکیاں نال ون پونے فناں دے نال ون پونے طریقیاں دے نال لوکاں کول لٹ کسٹ کر لوے مال پٹورن دا جنوں ول آندا ہوئے بڑے بڑے کاروبار دے ڈھنگ جاندا ہوئے لوکاں نوں دھوکے دین دے طریقے جاندا ہوئے لوکاں نوں ٹھگیاں دین دے طریقے جاندا ہوئے او بڑا سیاںا ہے اونوں آکھنے بڑا عقل مند ہے نا نا او فنکار ہوندا ہے او عقل والا نہیں ہوندا
جڑا لوگاں دا نقصان کرے لوگاں نو دھوکا دے او لوگاں دی ادھر ویکھ اپنے فن نال اپنی زبان دی تیزی نال اپنی زبان دی چلاکی دے نال لوگاں دا پیسہ بٹورے آدھا مال جوڑے آدھا فائدہ کرے تے دوجیاں دا نقصان کرے او فنکار کمینہ ہوندا ہے او نیچ ہوندا ہے عقل والا کیڑا ہوندا ہے عقل والا ہوندا ہے جڑا آدھا بھی فائدہ کرن والا ہوئے لوگاں دا بھی فائدہ کرن والا ہوئے آدھا نقصان تے برداشت کر لوے پر کسے مومن پھرا دا نقصان ہونا گوارا نہ کرے یہ مسلمانہ دے معاشرے دے اندر ہوندا ہن تے کافراں والا معاشرہ بن گیا ساڈا ذہن سوچ دل دماغ کافراں نہیں رہ گئی اساں زبانی کلامی مسلمان رہ گئے ہاں زبان دے اوتے کلمہ ہے پر اکھ دے اندر مسلمانی والا حیا نہیں زبان دے اوتے کلمہ ہے پر کنا دے اندر مسلماناں والیاں پاک گلاں نہیں پیندیاں ہر وقت فاحش گلاں گندیاں گلاں فحاشیاں والیاں گلاں عریانیاں والیاں گلاں کنجراں دیاں گلاں فلماں تے زنا تے بدکاریاں والیاں گلاں سانو چنگیاں لگدیاں نے اوے سجنا زبان تے کلمہ ہے پر انہاں ہتھاں دے اندر اسلام نہیں انہاں پیراں دے اندر اسلام ادھر ویکھ انہاں پیراں دے اندر اسلام والا دسیا ہویا کردار نہیں ہے ادھر ویکھ قسم خدا دی کر کے آنا وا جڑا مسلمان ہوئے اون دی زبان تے کلمہ ہوندا ہے اون دی اکھ دسدی ہے اے مسلمان ہے اون دا نک دسدا ہے مسلمان ہے اون دا کان دسدا ہے مسلمان ہے اون دے ہاتھ دسدے نے مسلمان ہے اون دا وجود دسدا ہے مسلمان ہے اون دا کاروبار دسدا ہے مسلمان ہے اون دے گھر دا ماحول دسدا ہے مسلمان ہے یاد رکھ لے ادھر ویکھ کافر دنیا دا نفع ویکھدا ہے دنیا دا نقصان ویکھدا ہے کاروبار کردیاں اے کاروبار کراں یا نہ کراں مینوں فائدہ ہوے گا یا نقصان ہوے گا جڑا مومن ہے نفع نقصان بعد وچ ویکھدا ہے حلال تے حرام پہلا ویکھدا ہے پاک تے پلیت ویلا ویکھدا ہے رب راضی ہوے گا یا رب ناراض ہوے گا اگر انہوں پتہ لگ جاوے کروڑ روپیے دا فائدہ ہے پر رب ناراض ہو جاوے گا آخدا کروڑ روپیہ ٹھڈے تے رکھاں گے پر اپنے مولا نو ناراض نہیں کر سکدے قسم خدا دی انہیں مسلمانی دا بھی حق ادا کیتا ہے نبی دی غلامی دا بھی حق ادا کر چھوڑیا ہے توجہ نال بولو نا سبحان اللہ ادھر ویکھ سیاںا کینو آکھدے نے جڑا آدھا بھی فائدہ کرے لوگاں دا بھی فائدہ کرے پر سونیا ادھر ویکھ ایتھے گل کر جاواں اج دنیا آکھدی ہے کافر بڑی لمبی سوچ رکھدا ہے او تے 100 سال اگے دی سوچدا ہے میں کہ یار ہویا یاد رکھ لے جڑا مومن ہے او تے اس نالوں بھی اگے لمبی سوچدا ہے مسلمان قبر دی سوچدا ہے مسلمان میدان محشر دی سوچدا ہے مسلمان قیامت والے دی ہار دی سوچدا ہے مسلمان رب دی بارگاہ دے اندر پیش ہونا ہے پائی دا حساب ہونا ہے رتی دا حساب ہونا ہے اے سوچدا ہے قسم خدا دی کر کے نہ یاد رکھ لے بندہ دھوکا دے کے فراڈ نال ادھر ویکھ ٹھگ بازی دے نال 4 روپے اگلے دی جیب وچوں تے کڈا لوے گا پر اگلے نے دعائیں نہیں دینیاں اگلے نے تے گالاں ہی کرنیاں نے اگلے نے تے برا ہی بولنا ہے اگلے نے تے بھیڑا ہی بولنا ہے پر وہ جڑا آدھا نقصان کر کے دوجیاں دا نفع کر لیندا ہے چلو ٹھڈ دے اندر بہت ہی چنگی خوراک نہیں جاوے گی سادہ خوراک ڈر جاوے گی پر دنیا دعاواں دے گی بڑھ جاواں گے وہ دنیا دعاواں کرن والی ہوے گی وہ جنہ آدھا نفع لوگاں دا نقصان کیتا ہوئے مر جان لوگ آکھدے نے شکر ہویا جان چھٹ گئی شکر ہویا چنگا ہویا مر گیا چلو اسا نقصان تو تے بچ جاواں گے پر جیڑا وہ لوگاں دا نفع کردا ہوئے باویں آدھا نقصان ہو جاوے برداشت کر لوے قسم خدا دی جدو ایسا بندہ دنیا تو ٹر جاوے لوگ آدھے ماپیاں واسطے بادو دعاواں کر دینے ایسے بندے واسطے پہلا کر چھوڑ دے خیر سونیا میں چھتی نال گلاں سناواں حکیم لقمان رضی اللہ تعالیٰ عنہ او جڑیاں سونے دیاں تختیاں سن اون دے تے آپ دیاں نصیحت گاہ والیاں گلاں لکھیاں ہوئیاں نے حکیم لقمان رضی اللہ تعالیٰ عنہ آپ پہلی گل فرماوندے نے عجبت لمن عرف الموت وهو يضحك فرمایا میں اس بندے تو بڑا تعجب کرنا وا بڑا حیران ہونا وا میں اس بندے نو بڑا پھدو سمجھنا وا بڑا چول سمجھنا وا حضور کیڑا بندہ فرمایا او بندہ وہ جڑا جاندا ہے مرنا ہے یہ
ایتھے دنیا دے اندر ہمیشہ رہن واسطے نہیں آئے جے بادشاہ آیا ہے انہیں بھی جانا ہے جے گدا آیا ہے انہیں بھی جانا ہے جے امیر آیا انہیں بھی جانا جے غریب آیا انہیں بھی جانا رب العالمین نے جڑے زندگی دے 4 سال دیتے نے وہ تے امتحان واسطے دیتے نے وہ تے آزمان واسطے دیتے نے جاندا ہے مرنا ہے پھر بھی غفلت دے ہاتھ سے ہسدا ہے اور بھی غافل ہو کے ایک ہے مسکرانا مسکرانا تے میرے نبی دی سنت ہے ایک ٹھا ٹھا کر کے ہسنا آخنا ایویں مورگی دی گلاں نے دیکھی جائے گی کہ کی ہوے گا کسی نو دھوکا دے کے وہ ٹھا ٹھا کر کے ہسنا کسی دی عزت نو برباد کر کے ٹھا ٹھا کر کے ہسنا کسی دا نقصان کر کے ٹھا ٹھا کر کے ہسنا میں بڑا یوں ہاں میں بڑا فلاں ہاں میں بڑا کتا بندہ ہونا ہاں میں تے فلاں یوں کر دیتا فرمایا بڑا چول بندہ ہے بڑا پاگل بندہ ہے وہ جڑا موت نو جاندا ہے تے مڑ بھی غفلت دے ہاتھ سے ہسدا ہے قسم خدا دی رب العالمین قرآن دے اندر فرماوندا ہے فَلْيَضْحَكُوا قَلِيلًا وَلْيَبْكُوا كَثِيرًا فرمایا تانوں کیتیاں دی خبر ہو جاوے تانوں قبر دے حالات دا پتہ لگ جاوے تانوں اگلے جہان دیاں سختیاں دا پتہ لگ جاوے تواڈے ہاتھ سے مک جان رو نہیں رہ جان تا کر کے میرا غوث پاک میرا فرماندا ہے اے انسان تو میں دنیا دے اندر آیا تو میں جدوں دنیا دے اندر آئے سا تو میں روندے سا دنیا والے ہسدے سن تو میں روندے سا ماں پیو ہسدے سن تو میں روندے سا رشتہ دار ہسدے سن انج زندگی گزار انج دنیا دے اندر رہ انج دا کردار وکھا انج دی عادتاں اپنا کہ اساں دنیا تو جائیے لوگ روندے ہون تے اساں ہسدے لوگ روندے ہون تے اساں ہسدے ہوئیے مومن جڑا دنیا تو مومن جدوں مردا ہے مومن جدوں دنیا تو جاندا ہے ہستیاں ہستیاں جاندا ہے خوشی نال جاندا ہے تو تیرے میرے واسطے موت عذاب ہوندی ہے پر جڑا مومن ہے اون دے واسطے موت عذاب نہیں بلکہ ادھروں موت آندی ہے ادھروں مدینے دے تاجدار نال ملاقات ہو جاندی ہے ادھروں موت آندی ہے ادھروں جناب والا جنت ورگی نعمت نصیب ہو جاندی ہے ادھروں موت آندی ہے ادھروں دکھ مک جاندے نے اے دنیا تے دکھاں دا جہان ہے اے دنیا تے پریشانیاں دا جہان اندے تے میں اگے جا کے وضاحت کرنا وا سونیا ادھر ویکھ پیر غوث پاک میرا نے فرمایا یہ زندگی گزار کہ دنیا تو جائیے لوگ خوشیاں نہ کر دیاں لوگ آکھن چنگا ہویا جان چھٹی مگرو لے گیا نا نا انج زندگی گزار کہ تیرے جنازے دے اندر بھی تینوں یاد کر کر کے روندے ہون تیرے ختم دے اندر بھی بیٹھن ہاں تے تینوں یاد کر کر کے رون یار اونے میرے نال فلانی نیکی کیتی سی یار بڑا چنگا بندہ سی یار بڑا حیا والا بندہ سی یار بڑی دید والا بندہ سی یار بڑا خدمت والا بندہ سی اے نا بھی چنگا ہویا جان چھٹی نا نا اے درویش لوگ تعریفاں کرن لوگ دل نال دعا کرن میں تینوں ایک گل کرنا وا اے فانی جہان ہے اے مک جان والا جہان ہے اج ہے تے کل کوئی نہیں اے درویش جو کھاواں گے جو پیواں گے اونے تے گند بن کے نکل جانا ہے پر اے گل ذہن دے اندر رکھ لے اگر کسی دا نقصان کیتا کسی مومن نو دھوکا دیتا کسی نال فراڈ کیتا کسی دی عزت نو برباد کیتا وہ دنیا تعریفاں نہیں کردی وہ دنیا برے لفظاں نال یاد کردی ہے وہ دنیا دل نال دعاواں نہیں کردی یہ درویش ختم شریف دا موقع ہوئے برادری دے بندے آئے بیٹھے ہیں جس بندے نے دنیا دے اندر زندگی گزار دیا برادری نو ستایا ہوئے برادری نو تنگ کیتا ہوئے تانوں پتہ ہے وہ برادری بھاویں نک رکھنی کرن واسطے آتے جاوے گی پر دل نال دعا نہیں کرنی رب دی بارگاہ دے اندر فریاد نہیں کرنی پر جنہیں سارے نال نیکی کیتی ہوئے گی وہ جدوں دے ختم دے اندر لوگ اکٹھے ہون گے اون دے واسطے دل نال دعاواں کرن والے ہون گے گڑ گڑا کے دعاواں کرن والے ہون گے خیر اگے چلنا وا عجیب تو لمن عرف الموت وهو يضحك حکیم لقمان نے فرمایا پہلی گل یہ ہے بندہ جاندا ہے میں مرنا ہے تے موڑ بھی غافل ہو کے پہ ہسدا ہے بڑا بے چول بندہ ہے بڑا بے وقوف بندہ ہے اگے آپ نے فرمایا عجیب لمن عرف المال عجب لمن عرف الحساب وهو يجمع مالا جڑا بندہ جاندا ہے کہ رب العالمین نے قیامت والے دن مال دا حساب کرنا ہے جو ہے اوندا قیامت والے دن حساب ہوے گا تھوڑا ہے تھوڑا حساب ہوے گا بہتا ہے بہتا حساب
عذاب ہوئے گا. غور نال میری گل نو سنیا جے. فرمایا موڑ بھی بہتے تو بہتا مال اکٹھیاں کردا ہے. حلال حرام کوئی پرواہ نہیں, پلیت پاک کوئی پرواہ نہیں, سود کوئی پرواہ نہیں, دھوکا کوئی پرواہ نہیں, رشوت کوئی پرواہ نہیں. وہ سجنا یہ درویخ ذرا غور تے کر, ذرا توجہ تے کر. جنہ مال اکٹھا کرانگے تیرا میرا وہی ہے جڑا کھا لیا ہے, جڑا پیٹ وچ پا لیا ہے, جڑا رہ گیا ہے وہ تیرا میرا نہیں. وہ تے پچھوں اولاد نے سنبھال لینا ہے, وہ تے پچھوں وارثاں نے سنبھال لینا ہے, وہ تے پچھلے رشتہ داراں نے قابو کر لینا ہے. سجنا جنہ بہتا مال چھڈے گا تیرے جنازے دے اندر پتر شریک ہے, پر پتر دا دھیان وہ تیرے جنازے وال تیری واسطے دعا کرن والے نہیں ہونا, اون دا دھیان تے تیرے رقبے والے پاسے ہونا ہے. ابے دا فلانا پٹرول پمپ, ابے دی فلانی شے فلانی شے فلانی شے. وہ اننے پیسے رکھے ہوئے سن کہ میرا بھرا نہ قابو کر لے, وہ بھی میں لینے نے, وہ دے وچوں حصہ لینا ہے, وہ دے وچوں حصہ لینا ہے. حالے تک قبر دا پانی خشک نہیں ہوندا, بھراواں دیاں لڑائیاں پہلے پہ جاندیاں نے, اگلے گرے بان تو ایک دوجے دے گرے بان تو پہلے ہی پھڑ لیندے نے. پھر ادھر ویکھ انج دا مال حساب تو میں دئیے, حساب تو میں دئیے, مال پچھلے سنبھال لین. ان دے نال کی فائدہ ہوئے گا, ان دے نال کی نفع ہوئے گا. وہ سجنا ادھر ویکھ حکیم لقمان نے فرمایا عجبت لمن عرف الحساب وهو یجمع مالا. فرمایا جڑا بندہ جاندا ہے رب نے پائی پائی دا حساب کرنا ہے, وہ بہتے تو بہتا مال جمع کردا ہے, بڑا کمینہ تے بڑا نیچ بندہ ہے. میں تانوں ایتھے ایک حضرت عمر بن عبدالعزیز دی گل سنانا تے مڑ چھتی نال گل مکانا ذرا ذوق نال بولو نا سبحان اللہ. انساناں دیاں گلاں سن, سمجھداراں دیاں گلاں سن, اور جنہاں زندگیاں گزاریاں, جنہاں نے دکھ نہیں دتے دنیا نو سکھ دتے نے, انہاں دیاں گلاں سن, عقل والیاں دیاں گلاں سن. حضرت عمر بن عبدالعزیز رضی اللہ تعالی عنہ آپ دے وصال دا ویلا قریب آیا, آپ دے آخری ویلا جدوں فوت ہون دے قریب ویلا آیا ہے, آپ سرکار چار پائی تے لیٹے ہوئے نے. آپ دے کول ایک بندہ بیٹھا ہے, آندا ہے سونیا غصہ نہ کریں, ایک تیرے نال گل کرنا وا, گل کر. کی آخنا ہے, کی آخنا ہے؟ آندا ہے سونیا جڑا پچھلا بادشاہ سی وہ جدوں مرن لگیا سی اپنے پتر دے واسطے 12 لاکھ سونے دے دینار وہ جداد دے اندر مال وراثت دے اندر چھوڑ کے گیا ہے, پر تو اس حال نال دنیا تو جا رہا ہے کہ اپنے پتر واسطے ایک کھوٹا روپیہ بھی نہیں چھڑیا. دس انی دیر شاہی کیتی ہے, اپنی اولاد واسطے کی بنایا ہے؟ اج دنیا حرام حلال ہر شے خبت کیتی جاندی ہے. ہاں کیوں؟ چلو اولاد واسطے 4 روپیے کما لئیے, انہاں واسطے کوئی پلاٹ ہوئے, انہاں واسطے کوئی زمین ہوئے, کوئی جائیداد ہوئے, کوئی رقبہ ہوئے. حضرت عمر بن عبدالعزیز نو عرض کردا لجپالا عرض ہے کہ جڑا پچھلا بادشاہ ہے جدوں مریا ہے انہیں 12 لاکھ دینار سونے دے اپنے پتر دے واسطے جائیداد دے اندر چھڈے نے, تو اپنے پتر واسطے کی چھوڑ کے جا رہا ہے؟ آپ نے جدوں سنیا فرمایا مینوں ذرا سہارے نال بٹھا دیو. آپ نو سہارے نال بٹھا دتا گیا. وہ ادھر جدوں سہارے نال بٹھا دتا گیا آپ نے رب دا قرآن پڑھیا. فرمایا مولا دا قرآن اللہ تعالیٰ فرماؤندا ہے وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ. فرمایا جڑا مولا تو ڈردا ہے, رب دا دل دے اندر خوف رکھدا ہے, رب اونوں اوتھوں روزی دے گا, اوتھوں روزی دے گا. اودی سمجھ وچ بھی گل نہیں آونی, اودے گمان وچ بھی نہیں ہونا, اونوں اوتھوں رزق لب جانا ہے, اونوں اوتھوں روزی لب جانی ہے, اونوں اوتھوں ٹکر پانی لب جانا ہے. فرمایا او بیلیا گل سن, اگر میرے مرن تو بعد میری اولاد نے رب تو نہیں ڈرنا تے مینوں ایسی اولاد واسطے اوکھا کرن دی لوڑ کیڑی ہے؟ آدھے آپ نو مصیبت وچ پان دی لوڑ کیڑی ہے؟
اگر میری اولاد نے میرے مرن تو بعد رب تو ڈرنا ہے رب دا خوف رکھنا ہے تے رب دا وعدہ ہے جڑا رب تو ڈرے گا رب انہوں بھوکیاں نہیں رہن دے گا ان دا کاروبار بند نہیں ہون دے گا ان دے واسطے روزی دا اتھو انتظام کرے گا کہ یہ دی سمجھ وچ بھی گل نہیں آنی فرمایا اگر میری اولاد نے رب تو ڈرنا ہے پھر رب دا وعدہ جانے تے میری اولاد جانے کیونکہ جو رب سونا جڑا وعدہ کرتا ہے وہ دے خلاف نہیں کرتا یہ نہیں گل ہوئی حضرت عمر بن عبدالعزیز دا وصال ہو گیا اور راوی جنہیں حضرت عمر بن عبدالعزیز تے اعتراض کیتا سی وہی بندہ سال تو بعد بیان کردا ہے آندا یارو آج میں بڑا عجیب ماجرا ویکھیا ہے وہ کی ویکھیا ہی آندا جڑا پچھلا بادشاہ سی انہیں اپنے پتر واسطے 12 لاکھ سونے دے دینار مال وراثت چھوڑے سن اج اونوں میں در در تو پن دیاں ویکھیا ہے در در تو منگ دیاں ویکھیا ہے عمر بن عبدالعزیز دا بیٹا عمر بن عبدالعزیز اپنے بیٹے واسطے ایک کھوٹا سکہ بھی نہیں چھوڑیا پر آج میں اندے بوئے تو روزانہ ہزار بندے نو روٹی کھا کے رجدیاں ویکھیا ہے وہ جڑا مال کماوے رب دا خوف چھوڑ جاوے وہ دنیا وچ رول جاندا ہے اون دیاں اولاداں رول جاندیاں نے بھوکیاں ہو جاندیاں نے ننگیاں ہو جاندیاں نے ذلیل ہو جاندیاں نے وہ جڑا اے آکھے اولاد نو سکی روٹی کھوا دیاں گا گوشت نہیں مرچا نال گزارا کرا دیاں گا پر انہاں دے پیٹ وچ میں حرام نہیں جان دینا رب العالمین وہ نسل در نسل رولن نہیں دیندا رب باں وی پھڑ لیندا ہے تے بننے وی لا اگے چلنا چھتی نال گلاں سناواں تے گل مکاواں دو گلاں ہو گئیاں پہلی گل موت چیتے ہوئے تے مڑ ہسی جاوے ٹھا ٹھا کر کے موت چیتے ہوئے لوگاں دا نقصان کر کر کے ہسی جاوے بڑا چور بندہ ہے دوسری گل فرمایا جنوں حساب دا پتہ ہے حساب ہونا ہے تے رب دا بڑا ڈاڈا حساب ہونا ہے تے مڑ بہتے تو بہتا مال اکٹھا کردا ہے اگے آپ نے فرمایا عجب لمن عرف الجنت مقیما وهو یستریح دنیا آپ نے فرمایا جڑا بندہ جاندا ہے کہ رب نے اے جہان سکھ واسطے نہیں بنایا کوئی انسان تو سکھی نظر نہیں آئے گا رب نے قرآن وچ فرمایا لقد خلقنا الانسان فی کبد اسا انسان نو اوکھ وچ رکھیا ہے اسا انسان نو مصیبت وچ رکھیا ہے اسا انسان نو دکھ وچ رکھیا ہے اے نہ سمجھ اسا اوکھے ہاں تے عمران خان سوکھا ہوئے گا اسا اوکھے ہاں امریکہ دا بادشاہ سوکھا ہوئے گا اسا اوکھے ہاں برطانیہ دا بادشاہ سوکھا ہوئے گا نا نا یہ درویخ اسا تے موڑ بھی سوکھ دی نیندر سو جانے ہاں ایک ادھر روٹی کھا دی سو گئے اونا کول بھویں 70 قسم دے کھانے نے پر نیندرہ نہیں آندیاں نشے دیاں گولیاں ٹیکے استعمال کرنے پہندے نے ہاں یہ درویخ سکھی کوئی بندہ بھی نہیں رب کو دعا کر رب سونا اگلا جہان سوکھا کر دے وے کیوں یہ جہان یہ دروے خوشی نال غم خوشی نال غم یہ نہیں ہو سکتا کہ بندہ سدا ہی سکھی ہو جاوے پر اگلا جہان یا سوکھا یا اوکھا سوکھا ہے اوکھا نہیں اوکھا ہے سوکھا نہیں دنیا اوکھی بھی ہے سوکھی بھی ہے پھر دعا کر رب سونا اگلا جہان سوکھا چکرے اگے آپ نے فرمایا عجبت لمن عرف الامور باقدار وهو یغتم للفوات فرمایا میں اس بندے اتے بڑا حیران ہونا وا اس بندے اتے بڑا تعجب کرنا وا جڑا بندہ جاندا ہے کہ جو کچھ بھی پیا ہوندا ہے رب دی تقدیر
تقدیر نال پیاوندا ہے دکھ ہے رب دی تقدیر نال سکھ ہے رب دی تقدیر نال نفع ہے تقدیر نال نقصان ہے تقدیر نال جے رب نے نفع لکھیا ہے پوری دنیا الٹی لٹک جائے نقصان نہیں ہو سکتا اگر رب نے نقصان لکھیا ہے پوری دنیا پٹھی لٹک جائے تے فائدہ نہیں ہو سکتا ہر کام اللہ دی تقدیر نال ہونا ہے مڑ بھی کسے شے دے کھس جان تے دکھی ہوندا ہے ہائے میرے کول کیوں نکل گئی ہائے میرے ہتھوں کیوں نکل گئی او ظالما نا یہ درویش جو نصیباں وچ ہے وہ ملنا ہے جو نصیباں وچ نہیں وہ نہیں ملنا تے مڑ کیوں غمگین ہونا ہے کیوں دکھی ہونا ہے خیر اگے چل فرمایا عجب تو لمن عرف النار وہو یعصی جڑا بندہ جاندا ہے کہ رب نے دوزخ بنائی ہے گناہگاراں واسطے دوزخ بنائی ہے رب نے نافرماناں واسطے دوزخ بنائی ہے مڑ بھی رب دیاں نافرمانیاں کردا ہے میں اس بندے اُتے بڑا حیران ہونا وا کیڑا چور بندہ ہے کہ رب نے مندا بھی ہے گناہگاراں واسطے دوزخ بنائی ہے مڑ بھی ڈٹ کے گناہ کیتی جا رہا ہے مڑ بھی ڈٹ کے گناہاں تے نافرمانیاں رب دیاں کیتی جا رہا ہے ایتھے میں تانوں رب دے ایک فقیر دی گل سنانا وا ذرا ذوق نال بولو نا سبحان اللہ 5 منٹاں دے اندر انشاءاللہ العزیز میں اپنی گل نو پورا کرنا ہے سونیو حضرت بہلول دانا رب دا فقیر ولی ہویا ہے کنجراں دیاں گلاں ہور ہوندیاں نے فقیراں دیاں گلاں کچھ ہور ہوندیاں نے ادھر ویکھ حضرت بہلول اللہ دا فقیر ہے بازار دے اندر ٹردا ہے پھردا ہے پیا کسے بندے پوچھیا ہے او فقیرا بازار وچ کی لین واسطے آیا ہے آندا یارو میں تے بندیاں دی رب نال صلح کران واسطے آیا وا میں تے بندیاں دی رب نال صلح کران واسطے آیا وا اور دس کی بنیا صلح ہوئی کہ کوئی نہ ہوئی انہیں آکھیا ہاں بڑی کوشش کیتی ہے بڑی محنت کیتی ہے پر کی کراں ہاں بندیاں نو منانا وا آکھنا وا او بندیو رب نال منیج جاؤ تے رب تہاڈے نال منیج دا ہے پیا رب فرماوندا ہے بندے میری بارگاہ دے اندر آ جان میرے کول معافی مانگ لین توبہ کر لین میں انہاں نو معاف کر دیاں گا انہاں دے جرم معاف کر دیاں گا انہاں دی خطاواں معاف کر دیاں گا انہاں نال راضی ہو جاواں گا پر کی کراں رب تے مندا ہے پر بندے نہیں من رہے بندے آکھدے نے اے جہان میٹھا تے اگلا جہان کس نے ڈٹھا بندے آکھدے نے اے دنیا انجوائے دا نا ہے اے تے عیاشی دا نا ہے اے تے بدماشی دا نا ہے اے مولویاں دی گلاں نہیں ایویں گھڑیاں ہویاں تے بنائیاں ہویاں اے جہان میٹھا اگلا جہان کس نے ڈٹھا کی کرا رب تے مندا ہے پر بندے نہیں من رہے ہویا کیا ایک سال تو بعد پھر رب دا فقیر ایک قبرستان دے اندر قبر دی اتے سر رکھ کے بیٹھا ہویا ہے سر رکھ کے بیٹھا ہویا ہے روئی جا رہا ہے پوچھیا ہے او فقیرہ کی پیا کرنا ہے انہیں آکھیا میں وہی پرانا کم بندیاں دی رب نال صلح پیا کرانا وا دس ہن کی بنیا او فقیر رو کے آکھدا ہے کی کراں ہن بندے تے مندے نے پر رب نہیں مندا ہن بندے تے مندے نے رب نہیں مندا بندیاں نے جدو قبر ویکھ لئیے رب دا عذاب ویکھ لیا ہے رب دی پکڑ ویکھ لئیے انہاں نے قبر دی کالی رات ویکھ لئیے ان بندے تے مندے نے آکھدے نے مولا راضی ہو جا ایک بارا دنیا دے اندر بھیج اساں تیریاں نافرمانیاں نہیں کران گے اساں گناہ نہیں کران گے اساں فراڈ نہیں کران گے اساں رشوتاں نہیں کھاواں گے اساں سود نہیں کھاواں گے اساں زنا نہیں کران گے اساں عیاشیاں تے بدماشیاں نہیں کران گے مولا ایک بارا دنیا دے اندر بھیج دے ہاں بندے تے مندے نے پر رب نہیں مندا رب فرماوندا ہے ہن ویلا گزر گیا ہے ہن وقت ختم ہو گیا ہے مولا علی فرماندے نے دنیا والے لوگ ستے پئے نے جدو انہاں نے مرنا ہے ادو انہاں دی اکھاں کھلنیاں نے او سیانا ہے او بندہ او جنہیں دنیا دے اندر اپنے رب نو بھی راضی کر لیا رب دے رسول نو بھی راضی کر لیا ہے
عرف النار وهو يحسي میرا بندہ جانتا ہے رب نے گناہگاراں دے واسطے اگ نوں تے دوزخ نوں تے جہنم نوں بنایا ہے پھر بھی گناہ کرتا ہے بڑا چبل بندہ ہے کہ آپ نے فرمایا عجبت لمن عرف الشیطان عدوا فهو عطاه آپ نے فرمایا کیڑا چبل بندہ یار کیڑا پاگل بندہ مندا ہے شیطان سارا دشمن ہے انہیں رب نو آکھیا سی مولا جدھر میں جاواں گا آدم دی اولاد نو بھی اسے پاسے لے کے جاواں گا تے مڑ بھی ایک پاسے مدینے دا تاجدار ہے او جڑا ساڈے نال اتنا پیار تے محبت کرن والے نے کہ ساڈے پیراں وچ کنڈا چبے انہاں نو تکلیف ہوندی ہے شیطان آکھدا ہے میں انہاں نو اگ وچ لے کے جانا ہے میرا مدینے دا تاجدار ادھی رات نو اٹھ کے بھی دعاواں کرے تے تیری میری خاطر پتھر برداشت کرے کہ میں اپنی امت نو جنت وچ لے کے جانا ہے فرمایا کتنا چور بندہ ہے وہ جڑا اپنے نبی دی گل نو چھڑ کے تے شیطان دی گل بنی جا رہا ہے آخر دے آپ نے فرمایا عجبت لمن عرف اللہ وهو ذکر اللہ غیرہ آپ نے فرمایا جڑا بندہ جاندا ہے کہ رب ہے رب نو جاندا ہے رب دی شاناں نو جاندا ہے رب دی قدراں نو جاندا ہے رب دی قدرتاں نو جاندا ہے کسے دا کچھ بھی نہیں اگر قدرت ہے تے رب دی ہے شان ہے تے رب دی ہے اگر حسن ہے تے رب دا ہے اگر جمال ہے تے رب دا ہے اگر کمال ہے تے رب دا ہے ہاں وہ کسے دا بھی کچھ نہیں ہے وہ اپنی شان دی جھلک وکھاوندا ہے حسن نظر آوندا ہے جدوں ہٹا لیندا ہے تے ککھ برابر پیچھے کوئی شے نہیں رہ جاندی بڑے بڑے زوراں والے بڑے بڑے طاقتاں والے وہ جدوں وقت آوندا ہے رب طاقت دیندا ہے وقت آندا ہے کھچ لیندا ہے ککھ برابر بندہ وہ جیڑا 5 من دیاں بوریاں چکر والا ہوندا ہے وہ نک تو مکھی اڑان جوگا بھی نہیں ہوندا وہ جدی آوازاں تے لوگ مست ہو جاندے نے اج اولاد بھی بڈھا ہو گیا ہے کھنگ آوندی ہے اج اولاد بھی اودی گل نو سننا گوارا نہیں کردی وہ جیڑا بڑے زور بڑی پاور والا بڑی طاقت والا ہے سی اج بولدا ہے تے بولدیاں کھنگ پئی ہوندی ہے وہ جیڑا کل نو بڑے حسن والا سی چہرے اپنا شیشہ اپنے چہرے نو شیشے دے اندر ویکھدا سی آکھدا سی کیا بات ہے دنیا تے میرے حسن تے مر جائے گی جان دے دے گی میری دنیا میرے حسن تے ٹوٹ پھٹ جائے گی اج وقت آیا وہ چہرے دے اوتے چہرہ دا ماس کٹھا ہو گیا ویکھن دے قابل نہیں کل شیشے دے اندر اپنا چہرہ ویکھ کے خوش ہوندا سی اج شیشہ بھی سامنے رکھنا گوارا نہیں کردا اج حسن رب نے بیکار کر کے رکھ دیتا ختم کر کے رکھ دیتا وہ جڑا جاندا ہے اے سب کمال رب دا ہے وہ انساناں دی تعریفاں نہیں کرے گا صرف مولا دی تعریفاں کرے گا پر یاد رکھ لو رب دے ولی ہو گئے رب دے نبی ہو گئے انہاں دی تعریفاں کرنیاں انہاں دی شاناں بیان کرنیاں انہاں دی عظمتاں بیان کرنیاں اے رب دی تعریف تو ہٹ کے نہیں بلکہ انہاں دی تعریف کرنا انج ہے جویں مولا دی تعریف کرنا ہے انہاں دا ذکر کرنا انج ہے جویں مولا دا ذکر کرنا ہے تا کر کے رب سونا قرآن نے مجید دے اندر تھا تے فرماندا ہے وذکر فی الکتاب ابراہیم وذکر فی الکتاب موسیٰ وذکر فی الکتاب اسماعیل میرے اسماعیل دا ذکر کرو میرے ابراہیم دا ذکر کرو میرے ادریس دا ذکر کرو میرے فلانے نبی دا ذکر کرو ہاں یہ ہے ایک ہے نا رب دے غیر ہوندے نے وہ جنہ دے بندہ نیڑے ہوئے تے رب تو دور ہو جاوے رب دے نبی ولی رب دے غیر نہیں ہوندے کیونکہ بندہ انہاں دے نیڑے ہوئے تے رب تو دور نہیں ہوندا بلکہ رب دے نیڑے ہو جاتا ہے اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر دعا ہے اللہ تعالیٰ عمل دی توفیق نصیب فرماوے اللہ رب العالمین میرے دل دے حالات نو بہتر ستھرا فرماوے آخر دعوانا الحمد